جناب دی طرف شیر کوٹھوار داد نثر دٹھے وٹھے نال شان ثقافت حاجی ملک در یاد وان رئیس صاحب دوسر کیا بات ہے جناب دی طرف جناب شیر کوٹھوار داد نثر دٹھے وٹھے نال راجا رحمان اشرف رئیس صاحب حسین راجا طارق رئیس صاحب حسین جناب دا ملکی علی جول فخر کوٹھوار داد تائی علی جناب دمل کی دیور بول کے آدان ہوتے علی اور دان اٹھائے علی بڑی مہربانی موسٹ ویلکم جناب نائے نارے سے اون نے روٹی کی کرو اپنے نارے دا نارو کرائے کرو جی جی دان جناب محمد رفیق سرکار او کمال جناب دمل کی دیور شادی کو اج اگیا جناب دان تو مڑالا جی دان لکھی جی رو مڑالا زندہ باد جناب داد کمارا را محمد رفیق خریارا حکمان بڑی مہربانی جناب بہت شکریہ بابا پیر سید عطا حسین شاہ صاحب آستانہ عالیہ رانا سادات جی دان لگا جناب حکمان والا محمد رفیق خریارا حکمان داد کمارا را باقی جناب چودھری جاگیر کھڈوا فمیر پور منگل داد تھوڑے سامنے کمارا را جی جے سری جا بہت مہربانی جناب چودھری محمد رفیق ٹھکر اپ دمان جناب دی طرف اپنے دادے نے کام یا پھر تمہیں 2000 روپے سب سے بڑی مہربانی جناب سفرے لوہار کان لکھنے والا چودھری ماں کے رخت کو جا رہے صاحب لکھوا چودھری عمر کے جا رہے صاحب لکھوا چودھری محمد علی صاحب لکھوا بابا سادات چودھری رومی گجر چودھری ارشد گجر رئی صاحب لکھوا رئی صاحب والا چودھری ظفر رئی صاحب صاحب جناب دادان چودھری اشوار گجر رئی صاحب بلیان گجر جناب دادان سٹارٹنگ پوائنٹ دے نال دا جناب چودھری ظفر رئی صاحب صاحب دا زندہ باد جی دان لگا جناب چودھری اشفاق گجر اور بلال گجر نال دا جناب چودھری ظفر رئی صاحب سانگ دا بسم اللہ کرنا جی باقی چودھری بسم اللہ کیا بات ہے جناب جی بڑی مہربانی چودھری جہانگیر کھنڈوال رئیس صاحب امیر پور منگل جی دالا کے جناب چودھری ظفر رئیس صاحب جون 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 دالا جناب اور دالا کا بسم اللہ کرا بسم اللہ بسم اللہ زاد جناب چودھری ظفر رئیس صاحب جون دا باقی نیاز ظفر زندہ باد جناب کیا بات ہے جی بہت شکریہ جناب چودھری ارشد حسین گجر رئیس صاحب کالس چودھری نومی گجر رئیس صاحب کالس جناب دی وسادت نال دان جناب فخرے پوٹھوار دان دکھیا نے جناب چودھری تنت حسین گجر چودھری بابو اختر گجر رئیس صاحب دکھوا چودھری عمر گجر رئیس صاحب جناب دکھوا جناب جمال کی علی جوڑ کرا نواز شاہ جوڑ جوڑی کے سانے کو اٹھا آ گیا جناب بہت مہربانی چودھری منصور خان آپ کھٹا چودھری طارق حسین گجر رئیس صاحب کھٹا چودھری رفاقت کھٹا چودھری تصاقت آپ کھٹا
چودری بابا اشرف چودری غلام عباس لٹری چودری باسر چودری ساجد دا ٹھٹا چودری باجد دا ٹھٹا چودری صدام حسین چودری مہربان رئیس صاحب ٹھٹا بڑی مہربانی تمام صاحبان دے دامن دے بے انتہا ممنون جیدار لکسی فخرے گڈھوار کنگا گڈھوار نام تکھوے والا جی چودری بابو اختر رئیس صاحب ڈکھوا چودری عمر گجر رئیس صاحب ڈکھوا چودری طلعت گجر رئیس صاحب ڈکھوا جناب دا مال کیتی جو جی ملک پیازا فراق اور جناب دا مال کیتی نام جکڑا کے حاضر پانی میں پیوا جد میں پوجی نے تیری آست میں جیوا اللہ جیوا فخرے بڑھوار کنگا بڑھوار نام ڈکھوا لیسٹر نے